رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد اج دا پروگرام مرکزی جمعیت اہل حدیث عالمی فیصلہ آباد دے پلیٹ فارم تو منعقد کیتا گیا اور انہاں دروس دا مقصد یہ ہے کہ معاشرے دے اندر جڑیاں برائیاں نے انہاں نو دور کر دیتا جائے اور معاشرے دے اندر اصلاح نو پیدا کر لیا جائے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا ان الدین عند اللہ الاسلام، اللہ کے نزدیک سب تو پسندیدہ جو دین ہے وہ دین اسلام ہے۔ دین اسلام ایک مکمل ضابطہ حیات ہے۔ دین اسلام انسان نو، مومن نو، مسلمان نو زندگی دا ہر پہلو گزارن دا طریقہ دسدا ہے۔ مسلمان دا اٹھنا، بیٹھنا، لیٹنا، کروٹ لینا، چلنا پھرنا، کھانا کھانا، دنیا دی زندگی دی ضروریات نو پورا کرنا، جب تک ہر عمل دے اندر، ہر معاملے دے اندر اللہ اور اس کے رسول دی رضا شامل نہ ہوئے گی ادوں تک انسان صحیح معنی دے اندر مسلمان نہیں بن سکتا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے کہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنی الاسلام علی خمس، اسلام دی بنیاد 5 چیزاں تے مقرر کر دیتی گئی۔ جتنی دیر تک یہ 5 چیزاں انسان دے اندر مکمل نہ ہونگیاں ادوں تک اسلام مکمل نہ ہوئے گا۔ پہلے نمبر تے شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ صلی اللہ علیہ وسلم، اس بات دی گواہی دینا کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے نبی اور اس دے رسول نے، اور اللہ دی توحید دا اعلان کرنا۔ جدو بندہ اللہ دی توحید دا اعلان کر لے گا، رسول اللہ دی رسالت تے ایمان لائے گا، اس بات دی گواہی دے دے گا، پھر اس کے بعد دوسرا رکن و اقام الصلاۃ، نماز نو قائم کرنا۔ تیسرے نمبر تے و ایتاء الزکات، زکات نو ادا کرنا۔ و صوم رمضان، چوتھے نمبر تے رمضان المبارک دے مہینے دے روزے رکھنا۔ پنجویں نمبر تے و حج بیت اللہ من استطاع، جس بندے نو اللہ پاک نے استطاعت عطا فرمائی اس بندے تے حج نو فرض کر دیتا گیا، وہ حج کرنا جس وقت یہ 5 چیزاں مکمل ہو جان گیاں تے اسلام دے ارکان مکمل ہو جان گے۔ حضرات کوشش کراں گا کہ مختصر وقت دے اندر زیادہ بات سمجھا دیاں، اور اگر ایک بندہ بھی میری بات نو سن کے اس سے عمل کر لے گا میرے آن دا مقصد پورا ہو جائے گا اور انشاءاللہ ساری نجات دا سبب بن جائے گا۔ دعا ہے اللہ رب العالمین جو کچھ میں بیان کرا منو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے اس سے عمل کرن دی توفیق عطا فرمائی۔ جڑا وقت گزر رہا ہے اس حاضر وقت دے اندر ہر انسان پریشان ہے، کیونکہ معاملات ایسے نے کہ ہر بندہ معاشی طور پہ دن بدن کمزور ہوندا جا رہا ہے، ہر بندہ معاش کی وجہ تو پریشان ہو رہا ہے۔ اللہ پاک ساڈے سب دے رزق دے اندر برکات عطا فرمان۔ صرف رزق اکٹھا کر لینا ساڈا اس دنیا تے آن دا مقصد نہیں۔ اگر اسی
رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اصحاب دی طرف نظر ڈالاں گے تے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اصحاب انہاں دا وقت خود رسول اللہ دی سیرت کو دیکھا جائے، رسول اللہ دا وقت کتنا مشکل اور مشقت کے اندر گزردا۔ محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اکثر اوقات کر آیا کر دے، اپنے گھراں دے اندر پیغام بھیج دے کہ کھانے واسطے کچھ ہے، تے پتہ چلدا کہ پانی تو علاوہ گھر دے اندر کوئی چیز موجود نہیں۔ ساڈا اس دنیا تے آن دا مقصد اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ خالق کائنات اعلان فرما دے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ اللہ پاک فرما دے نے انسان تے جنوں اس کائنات تے پیدا کرن دا مقصد صرف میری عبادت کرنا ہے۔ اگر انسان اپنی حقیقت کی طرف جائے گا، جس وقت اللہ پاک نے اس معاملے نو اپنے فرشتیاں دے سامنے رکھیا کہ میں کائنات دے اندر زمین تے انسان نو پیدا کرنا چاہنا، تے فرشتیاں نے پہلا جواب دیتا اے اللہ کائنات تے ایسے مخلوق پیدا کرے گا جڑی آپس دے اندر قتل و غارت کرنے والی ہوئے گی، اے اللہ کائنات دے اندر ایسی مخلوق نو پیدا کرے گا جیڑی ایک دوسرے دے نال ظلم و زیادتی کرنے والی ہوئے گی، اے اللہ کائنات دے اندر ایسی مخلوق نو پیدا کرے گا جیڑی تیری نافرمانی دے اندر زندگی گزارے گی۔ تے اللہ رب العالمین نے فرشتیاں نو فرمایا اے کائنات دے فرشتیوں جو کچھ میں جاننا تسی اس تو بے خبر ہو۔ پھر اللہ پاک نے ایسے قومہ دے اندر اس مخلوق دے اندر اللہ نے اپنے انبیاء کرام نو پیدا فرمایا، پھر آخر الزمان پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پیدا فرمایا، اور محبوب پیغمبر دا مقام اور مرتبہ کتنا اعلیٰ ہے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرما دیتا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ۔ اللہ فرما دے نے جیڑا میری اطاعت کرنا چاہتا ہے وہ کائنات دے اندر میرے محبوب پیغمبر دی تابعداری کر لے، وہ کائنات دے اندر میرے محبوب پیغمبر دے احکامات تے عمل کر لے۔ حضرات جس وقت بندہ محبوب پیغمبر دے طریقہ تے چلے گا، جس وقت بندہ محبوب پیغمبر دی سیرت نو اپنا لے گا، جس وقت بندہ آقا علیہ الصلوۃ والسلام دے اسوہ تے چل پے گا، پھر اے دنیا اس واسطے الدنیا سجن المومن، مومن واسطے دنیا قید خانہ بن جائے گی۔ اس دے فاقے بھی ہون گے، اس دے پریشانیاں بھی ہون گیا، اس دی اولاد نافرمان بھی بنے گی۔ آئیے پریشانی دی بات نہیں، جس وقت بندہ صراط مستقیم تے چلنا چاہے گا اس دے راستے دے اندر کانٹے بھی ہون گے، جس وقت بندہ صراط مستقیم تے چلے گا اے دے واسطے مشکلات بھی آن گیا، لیکن انسان دی کامیابی اس وقت ہے جس وقت اللہ اور اس دے رسول دے احکامات تے عمل کر لے گا۔ آج اس دور دے اندر صاحب اولاد بندہ اس واسطے پریشان ہے کہ میری اولاد میرے آنکھیں نہیں لگ دی، اسی امام دے کول، قاری دے کول، خطیب دے کول آگے یہ ہوئی بات کہنے ہیں قاری صاحب میرے بچیاں واسطے دعا کرو کہ میری اولاد میری فرما بردار نہیں، میری اولاد میری تابعدار نہیں۔ آئیے ایک نسخہ دس کے جانا چاہنا، اگر اس تے عمل کر لو گے انشاءاللہ الرحمن ساڈیاں اولاداں تابعدار بن جان گیاں۔ پہلے نمبر تے اسی سارے کاروبار محنت مزدوری کرنے والے ہیں، صبح دے وقت سانو پتا ہوئے اسی اپنے کام تے 4 بجے جانا ہے نا، آج کل 6 بجے دے قریب نماز ہو رہی ہے، اسی صبح اٹھ کے تیاری کر لینے کہ 4 بجے اپنی ڈیوٹی تے پہنچنا، 7-8 گھنٹے 10 گھنٹے ڈیوٹی کی تھی واپس آ جانے ہیں۔ آئیے نسخہ یہ ہے کہ جس طرح اسی اس دنیا دی کامیابی واسطے، اس دنیا نو حاصل کرنے واسطے اپنی نیند دی قربانی دے دینے ہاں،
بعض دفعہ پورا ہفتہ بچیاں دا چہرہ نہیں دیکھیا جاندہ، بچیاں دے سٹیاں کاروبار دے چلے جانے ہاں، یہ دنیا دیاں قربانیاں دینے ہاں، 7-8 گھنٹے محنت مشقت کر کے گھر واپس آنے ہاں، تھکے ماندے آگے لیٹ جانے ہاں۔ کئی دفعہ اس طرح کئیاں دا وقت گزرنا ہوئے گا کہ صبح گئے بچے ستے نے، رات نو آئے بچے پھر ستے نے، چھٹی والے دن اپنے بچیاں دا چہرہ ویکھن نو ملدا ہے۔ آئیے ایک کام ہور کر لیا کرو جتھے اسی اتنی محنت کرنے ہیں، اپنے اس قیمتی وقت دے اندروں صرف 1 گھنٹہ یا آدھا گھنٹہ اپنے بچیاں واسطے کڈ لیا کرو۔ 1 گھنٹہ یا آدھا گھنٹہ اپنے بچیاں واسطے کڈ لیا کرو۔ یہی سمجھو کہ ساری ڈیوٹی 8 گھنٹے نہیں 8.5 گھنٹے، 10 گھنٹے نہیں 10.5 گھنٹے کام کرنا ہے۔ کرنا کی کام ہے کہ جس وقت تسی آ جانا ہے بچیاں دے کول بیٹھنا ہے، بچیاں کو سارے دن دا جس طرح اسی ذمہ داری دے نال بچے نو سکول یونیورسٹی یا کالج دے اندر داخل کروانے ہاں اور پوری ذمہ داری بچے دا پتہ کرنے ہاں، تعلیم کیسی ہے، کتے نمبر تھوڑے نہ آ جان، ٹیوشن دکھانے ہاں، سارا کچھ کرنے ہاں، اسی طرح آدھا گھنٹہ اپنی اولاد دے کول بیٹھو، اللہ اور اس دے رسول دے دین دی دعوت کرو، انہاں نو دعوت دیو، کم از کم زیادہ نہیں تے ارکان اسلام سکھلا دیو کہ 5 دین اسلام دے رکن کیڑے نے۔ اور بڑے ہی افسوس دے نال بات کہنا پیندی ہے کہ اس معاشرے دے اندر ساڈے مسلمان بچے جڑے کلمہ گو نے، جڑے کلمہ پڑھدے نے، انہاں نو پتہ ہی نہیں کہ دین اسلام ہے کی چیز ہے، دین اسلام دے رکن کنے نے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے نے، محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسلام دی بنیاد 5 چیزاں تے مقرر کر دیتے۔ آئیہ علیہ السلام نے فرمایا جیڑا بچہ پیدا ہوندا ہے اللہ پاک اس نو فطرت اسلام تے پیدا فرما دینے، اس دے والدین چاہ اینو یہودی بنا دین، اس دے والدین چاہ اینو عیسائی بنا دین، اس دے والدین چاہ تینو مجوسی بنا دین، اللہ پاک ہر جان پیدا ہون والی نو دین اسلام فطرت اسلام تے پیدا کر دینے۔ آئیے اپنے بچیاں نو کلمہ سکھاؤ، کلمہ شہادت سکھلا دو کہ شہادتی اللہ الہ الا اللہ وان محمد عبدہ ورسولہ۔ دین اسلام دا پہلا رکن بھی یہ ہوئی ہے کہ اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ۔ اے اللہ میں اس بات دی گواہی دینا اے اللہ تیرے تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اے اللہ میں اس بات دی گواہی دینا تیرے تو علاوہ کوئی حاجت روا نہیں، اے اللہ میں اس بات دی گواہی دینا اگر بیماری آ جائے تیرے تو بغیر شفا دین والا کوئی نہیں، اے اللہ اولاد بھی تو دینی ہے، اے اللہ اگر ساڑی اولاد اس دنیا تو چلے جائے، میری اولاد دے اندروں کوئی فوت ہو جائے، اے اللہ تیریاں مرضیاں نے تو مختار کل لے، ہر چیز تیری طرفوں شہادتی اللہ الہ الا اللہ وان محمد عبدہ ورسولہ۔ اے اللہ میں اس بات دی گواہی دینا کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو تیرا بندہ تے تیرا رسول مان لیا، اے اللہ تیرا حکم قرآن تے میں عمل کرانگا، اے اللہ محبوب پیغمبر دے فرمان حدیث سے عمل کرانگا۔ آقا علیہ السلام نے فرمایا ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ۔ آقا علیہ السلام نے فرمایا جڑیا 2 چیزاں مضبوطی دے نال پکڑ لیندا ہے، ایک اللہ دا قرآن اور دوسرا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان، انہاں دونوں چیزاں نو مضبوطی دے نال پکڑ لیندا ہے، اللہ پاک کدی بھی اس بندے نو گمراہ نہیں کرن گے۔ اور کلمہ توحید اس دی فضیلت اتنی ہے، آقا علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ دا عرش لگا دیتا جائے گا، حساب و کتاب دا سلسلہ جاری ہوئے گا، لوگ آ رہے نے اللہ دے سامنے نامہ اعمال پیش کیتے جا رہے نے، بندے دیاں نیکیاں اور برائیاں، جس طرح قاری صاحب نے نماز دے اندر
سورۃ الزلزال پڑھی، اے دیاں آخری آیتاں فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَى وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَى۔ اللہ فرمان گے اگر ایک ذرہ برابر نیکی کیتی ہے اس دا اجر عطا کر دیتا جائے گا، اگر ایک ذرہ برابر تیرے نامہ اعمال دے اندر گناہ مل جائے گا اس دی سزا دے دیتی جائے گی، کسے دے نال نا انصافی نہ ہوئے گی۔ محبوب پیغمبر فرمان دینے اللہ رب العالمین دے سامنے ایک بندے نو لے آندا جائے گا، اس دا پہلا نامہ اعمال کھولیا، سارے دا سارا گناہاں دے نال بھریا سائڈ تے رکھ دتا گیا، دوسرا نامہ اعمال اٹھایا سارے دا سارا گناہاں دے نال بھریا اینو بھی سائڈ تے رکھ دتا گیا، اس دے نامہ اعمال نکال دے گئے، فرشتے اس دے نامہ اعمال کھول دے گئے، ایتھوں تک کہ 99 نامہ اعمال اس دی زندگی دے سارے گناہاں دے نال بھرے ہوئے۔ اللہ اکبر، ساری زندگی نیکی کیتی کوئی نہیں، 99 نامہ اعمال گناہاں والے پلڑے دے اندر پئے نے۔ 100واں نامہ اعمال کھولیا جائے گا، پہلا ورقہ پلٹیا گناہاں دے نال بھریا ہویا، اے بندہ کہے گا اللہ ایک بندے 99 نامہ اعمال گناہاں دے نال بھرے ہوئے نے، اے اللہ اس نو بند کر دیتا جائے اور میں نو جہنم دے اندر ڈال دیتا جائے۔ اللہ فرمان کے میرے بندے ایک ذرہ برابر بھی کمی تے زیادتی نہیں کیتی جائے گی۔ 100واں نامہ اعمال کھولیا جائے گا، اس دے اندر آخری ورقہ آخری سطرہ دے اندر اس دا کلمہ طیبہ ملے گا۔ جس وقت اس نے اسلام قبول کیتا اپنی زبان دے اندر الفاظ ادا کیتے، لا الہ الا اللہ، اے دی ایک نیکی اللہ پاک فرمان گے اس دی ایک نیکی نو نیکیاں والے پلڑے دے اندر رکھ دیتا جائے گا۔ حدیث دے اندر لفظ ہوندے نے بطاقہ، چھوٹا جا ٹکڑا، اے نیکیاں والے پلڑے دے اندر رکھ دیتا جائے گا۔ محبوب پیغمبر فرمان دے نے اے پلڑا اتنا بھاری ہو جائے گا کہ زمین دے نال لگ جائے گا، اے 100 نامہ اعمال گناہاں دے نال اے پلڑا اوپر اٹھ جائے گا اور اللہ رب العالمین اس بندے نو جنت دے اندر داخل فرما دیں گے۔ اور آقا علیہ السلام نے فرمایا افضل الذکر لا الہ الا اللہ، کائنات دے اندر سب تو زیادہ فضیلت والا ذکر لا الہ الا اللہ، جیڑا بندہ اپنی زندگی دے اندر ایک دفعہ لا الہ الا اللہ صدقے دل دے نال پڑھ لے گا، اللہ پاک اس بندے نو جنت دے اندر لازم داخل فرمان گے۔ یہ دے گناہ بھی ہون گے، اپنے گناہاں دی سزا پا کے جنت دے اندر چلا جائے گا۔ اور اسی طرح جڑا بندہ رسالت ایمان لائے گا یہ بھی بندہ کامیاب ہو جائے گا۔ توحید و رسالت لازمی اور ملزوم نے، اگر بندہ لا الہ الا اللہ تے ایمان لائے اور رسول اللہ نو آخری نبی نہ منے اس وقت تک اس دے کلمے دی کوئی فضیلت نہیں ملے گی۔ اور دوسرے نمبر تے وہ اقام الصلاۃ، نماز دا قائم کرنا۔ آقا علیہ السلام نے فرمایا الصلاۃ عماد الدین، نماز دین دا ستون ہے۔ محبوب پیغمبر نے فرمایا الصلاۃ قرۃ عینی، محبوب پیغمبر فرماندے نے نماز میری اکھاں دی ٹھنڈک ہے۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا اے کائنات دے لوگو جس وقت پریشان ہو جاؤ، اے کائنات دے لوگو جس وقت تکلیف زیادہ آ جائے، اے کائنات دے لوگو جس وقت پریشان ہو جاؤ تے نماز پڑھ کے اللہ دے کولوں مدد طلب کریا کرو۔ ایک نماز اور دوسرا صبر۔ نماز کی اہمیت کی ہے۔ آقا علیہ السلام اپنے صحابہ دے نال مسجد نبوی دے اندر تشریف فرمانے، محبوب پیغمبر نے فرمایا اے میرے صحابہ اگر کسی بندے دے گھر دے سامنے ہو پانی دی نہر گزردی ہوئے اور اس نہر دے اندر دن دے اندر 5 مرتبہ غسل کرے، کیا اس دے جسم تے کوئی میل باقی رہ جائے گی؟ صحابہ اکرام فرمان لگے نہیں اللہ دے پیغمبر۔ آقا علیہ السلام نے فرمایا یہ اس بندے دی مثال ہے جڑا 5 نمازاں با جماعت نماز دے نال ادا کردا ہے۔ ایک اور حدیث سماعت فرمانا، محبوب پیغمبر رستے دے اندر جا رہے نے، ایک خشک ٹہنی والا درخت دیکھیا، اس دے نال خشک پتے لٹک رہے نے۔ آقا علیہ السلام نے اس ٹہنی نو حرکت دتی، اس دے خشک پتے سارے زمین تے گر جاندے نے۔
آقا فرمان لگیا میرے صحابہ جس طرح اس ڈیری نو حرکت دیتی اے دے سارے پتے زمین تے گر گئے، اسی طرح جدو بندہ نماز پڑھتا ہے اے دے صغیرہ گناہ اللہ پاک سارے معاف فرما دیندے۔ اور ایک حدیث کے اندر محبوب پیغمبر نے فرمایا، آقا فرماندے نے بندہ فجر دی نماز ادا کرے، پھر ظہر دی نماز ادا کرے، پھر عصر دی نماز ادا کرے، پھر مغرب دی نماز ادا کرے، پھر عشاء دی نماز ادا کرے، رات آرام کرے، پھر فجر دی نماز ادا کرے، اللہ پاک اس سارے دن دے گناہاں نو صغیرہ گناہاں نو معاف فرما دیندے۔ فجر تو لے کے زور تک جتنے صغیرہ گناہ کیتے، ظہر دی نماز پڑھی سارے معاف کر دیتے، عصر دی نماز پڑھی ظہر تو عصر دے درمیان جتنیاں کمیاں کوتاہیاں اللہ پاک ساریاں معاف کر دیندے نے۔ آئیے وقت ہے کہ اپنی اولاد کی تربیت کریے، اولاد نو نماز ہی طرف راغب کریے، بیٹا نماز پڑھ، اگر نماز پڑھے گا تو اللہ پاک تیرے صغیرہ گناہاں نو معاف فرما دیں گے۔ اور ایک بات عرض کرنا چاہنا، ساڈے بچے نماز پڑھتے ہیں، گھر دے اندر جا کے ایک تجربے طور تے اپنے بیٹے نو یہ بات پوچھو کہ بیٹا نماز کیوں پڑھنا، اگر تے نماز نہیں پڑھتے تو میں اللہ دے کولوں دعا کرنا کہ اللہ پاک ساڈے بچیاں نو نمازی بنا۔ اگر بچہ نماز پڑھتا ہے تو پھر اس نو پوچھو بیٹا نماز کیوں پڑھنا ہے، اس نو پتہ نہیں ہوئے گا نماز پڑھن دا کی مقصد ہے۔ ایتھے کئی نسلاں گزر جاندیاں نے کہ فلاں مسجد دے اندر میرا باپ نماز پڑھتا سی، میں اس واسطے فلاں مسجد کے اندر جا کے نماز پڑھنا، اگے پوتیا وہ بھی اسے مسجد جس مسجد دادا نماز پڑھتا رہا، لیکن نماز پڑھن دا مقصد پتا کوئی نہیں۔ آئیے اگر اسی اپنے بڑیاں نو اپنے باپ دادا نو دیکھ کے نماز ادا کرنے ہاں، پھر ساڈا نماز پڑھن دا مقصد ادا نہیں ہوئے گا۔ وہی وجہ یہ ہے کہ مکے دے مشرک جس وقت انہاں کو سوال کیتا جاتا سی تسی انہاں بتاں دی عبادت کیوں کرتے ہو، تو انہاں دا جواب یہ ہویا کرتا سی اسی اپنے وڈیاں نو باپ دادا نو انہاں بتاں دی عبادت کردیاں ویکھدیاں آئے ہاں، اس واسطے اسی انہاں دے سامنے چکنے ہاں۔ آئیے ساڈیاں نسلاں انہاں نو دین اسلام دا پتہ ہونا چاہیے۔ اگر اس دور حاضر دے فتنے نے جنہ دے اندر سب تو پہلے نمبر تے الہاد پرست، جنہ دا پہلا سوال مسلمانہ دے کولوں اے ہے تسی عبادت کیوں کر دیو، نماز کیوں پڑھ دیو، اللہ دی ضرورت کس جگہ تے محسوس ہوندی ہے۔ ساڈیاں اولاداں نو واقعی اس بات دا پتہ نہیں کہ اسی نماز کیوں پڑھنے ہیں، اسی نماز کیوں پڑھنے ہیں، بلکہ سوال ساڈے دل دے اندر پیدا ہی نہیں ہویا ہوئے گا کہ اسی نماز کیوں پڑھنے ہیں۔ نماز آقا علیہ الصلوۃ والسلام دا کی فرمان ہے، الصلاۃ عماد الدین، دین دا ستون نماز ہے۔ جس طرح ایک بلڈنگ واسطے ایک پلر اور ستون دی حیثیت ہے، اسی طرح نماز دین اسلام دے واسطے ایک پلر اور ستون دی حیثیت رکھ دیے۔ اگر ساڈیاں اولاداں نماز نہ پڑھن گیا، نماز تو غافل ہون گیا، پھر ساڈا اولاداں دا ایمان کمزور ہوندا جائے گا، اور اس دور حاضر دے باطل فتنے ساڈیاں اولاداں دے اثر انداز ہوندے رہن گے۔ نماز کیوں پڑھنے ہیں؟ دین اسلام دا رکن ہے۔ نماز کیوں پڑھنے ہیں؟ محبوب پیغمبر دی اکھاں دی ٹھنڈک ہے۔ نماز کیوں پڑھنے ہیں؟ کل قیامت والے دن ساڈی نجات کا سبب بنے گی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنت دے 8 دروازے نے، انہاں دے اندروں ایک دروازہ باب الصلاۃ ہے، دعی من باب الصلاۃ۔ قیامت والے دن اللہ پاک باب الصلاۃ دے اندروں نمازی بندے نو آواز لگان گے، جس بندے نے دنیا دے نمازاں دی حفاظت کیتی ہوئی اونوں باب الصلاۃ دے اندروں اللہ پاک جنت دے اندر داخل فرما دیں گے۔ اور نماز اس دی اتنی اہمیت کیوں بیان کیتی گئی؟ بیماری ہوئے نماز نہیں چھڑ سکتے، کھڑے ہو کے نہیں پڑھ دے، بیٹھ کے پڑھ لو، بیٹھ کے نہیں پڑھ سکتے، لیٹ کے پڑھ لو، لیٹ کے نہیں پڑھ سکتے، ہاتھ دے اشارے دے نال پڑھ لو، ہاتھ دے اشارے دے نال نہیں پڑھ سکتے، اکھاں دے اشارے دے نال نماز پڑھ لو، نماز کسے حالت دے اندر معاف نہیں ہے۔ اس ضرورت ہے اولاد کی تربیت کریے۔ اور تیسرا رکن و ایتاء الزکات، زکات دا ادا کرنا۔ ایک سالانہ زکات جڑی اسی جس نو زکات کہا جاتا ہے، سال بعد
اپنے صاحب استطاعت لوگ جڑے نے اپنے مالاں دے اندروں زکات ادا کردے نے. اس تو علاوہ نفلی صدقہ محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ کدی کدی صدقہ اس واسطے بھی کر لیا کرو کہ اللہ میرے صدقہ کرن دا مقصد یہ ہے کہ اللہ جہنم دی اگ تو پناہ عطا فرما دے. اور صدقہ انسان تے آن والیاں مصیبتاں نو ٹال دیندا ہے. اگر کسی بندے دے رزق دے اندر بے برکتی ہے اس نو چاہیے کہ جتنی اللہ پاک نے توفیق دیتی اللہ دے راستے دے اندر خرچ کرے. حضرت موسیٰ علیہ السلام دا امتی حضرت موسیٰ علیہ السلام دے کول آیا کہنے لگا اللہ دے پیغمبر جی دعا کرو اللہ پاک جتنا میرا رزق ہے مینوں ایک ہی وقت دے اندر عطا فرما دے. حضرت موسیٰ علیہ السلام نے وجہ پوچھی, جواب اس نے یہ دیتا کہ کدی کھا لینا کدی فاقے دے اندر گزر دیے کہ اللہ پاک ایک باری جتنا رزق ہے مینوں عطا کر دین میں کھا لواں مینوں پتہ لگ جائے کہ میرا رزق مک گیا اس دنیا تو. حضرت موسیٰ علیہ السلام نے دعا کی تھی, اللہ پاک نے سارا رزق اس دا ایک ہی وقت دے اندر عطا کر دیتا. مختصر عرض کرنا چاہوں گا, رزق مل گیا جتنی اس نو تمائے اس نے کھادا باقی لوگاں دے اندر تقسیم کر دیتا. اگلے دن اس تو ڈبل, پھر اسی طرح جتنی ضرورت کھادا باقی لوگاں دے اندر تقسیم کر دیتا. وقت گزرتا گیا یہ لوگاں دے اندر تقسیم کرتا گیا, اللہ پاک اس دے رزق دے اندر فراوانیاں عطا کر دے گئے. ایک وقت ایسا آیا کہ اس دا مال وسیع و عریض ہو گیا. حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دے کولو دعا کی تھی, اے اللہ ایک وقت سی فاقیاں دے اندر زندگی گزاردا, آج وقت ہے کہ اس دا مال اتنا وسیع و عریض ہو گیا کہ لوگاں دے اندر تقسیم کردا. تے اللہ رب العالمین فرمان لگے ہے موسیٰ پیغمبر اس نے میرے راستے دے اندر خرچ ہی اتنا کر دیتا کہ میں دا قرض ہی نہیں لٹا سکنا. یہ میرے راستے دے اندر خرچ کرتا رہا, میں اس دے رزق دے اندر اضافہ کرتا رہا. اور اسی طرح جنت دا ایک دروازہ باب الصدقہ ہے, جڑا صدقہ کرنے والا باب الصدقہ دے اندروں جنت دے اندر داخل ہوئے گا. چوتھا رکن رمضان دے روزے رکھنا. رمضان دے روزیاں دی اتنی فضیلت ہے, نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر عمل انسان کردا ہے اس دے عمل دا اجر و ثواب لکھ دیتا جاندا ہے. جس وقت روزے دی باری آندی ہے نامہ اعمال لکھن والا فرشتہ اللہ دے کولو سوال کردا ہے, اے اللہ روزے دا اجر کی تحریر کراں. اللہ پاک فرماندے نے الصوم لی وانا اجزی بہ, اے میرے فرشتیو میرے بندے نے روزہ میرے واسطے رکھیا لہذا اس دا اجر بھی میں خود ہی عطا کر دیاں گا. رمضان دے روزے دی اتنی فضیلت ہے. اور اجر و ثواب دا اندازہ اس بات تو لگ سکتا ہے کہ روزے دی حالت دے اندروں اس دے منہ دے اندروں جڑی بو پیدا ہوندی ہے اللہ پاک فرماندے نے مینوں کستوری نالوں بھی زیادہ عزیز ہے, کستوری نالوں بھی زیادہ پیاری لگدی ہے. اور اجر و ثواب اللہ پاک کتنا عطا فرمان گے. اسی طرح جنت دا دروازہ باب الریان جس دے اندروں روزے داروں اللہ پاک آواز لگان گے. اور اسلام دا پنجواں اور آخری رکن حج بیت اللہ جنہوں اللہ پاک استطاعت عطا فرما دے. اللہ دے کولو ہمیشہ ہی دعا کر دیا کرو کہ اے اللہ سانو حج بیت اللہ دی استطاعت عطا فرما, اے اللہ ساڈے مقدر دے اندر بیت اللہ دا حج فرما دے, مکے اور مدینے دی زیارت دی توفیق عطا فرما دے. کم از کم زیادہ نہیں اج دا سبق اتنا ہی یاد کر لو کہ اسی اپنی اولاداں نو ارکان اسلام یاد کروانے نے کہ ارکان اسلام کتنے نے, توحید و رسالت, نماز, زکوٰۃ, روزہ اور حج. اور بڑا بہترین عمل ہے کہ اگر ارکان اسلام تے عمل کر لیا جائے, توحید پختہ ہوئے, نمازی پکا ہوئے, زکوٰۃ دین والا ہوئے, رمضان دے روزے رکھے ہون, اور اگر اللہ پاک نے استطاعت دیتی ہوئے تے حج کیتا ہوئے تے انہاں دے اندروں تین عمل ایسے نے کہ بندے نو یہ تین عمل کر لے, نماز پڑھ لے, زکوٰۃ دے لے, صدقہ کر لے اور روزے رکھ لے تے جنت دے تین دروازے تھانی اللہ پاک آواز لگان گے. باب الریان روزے دار, باب الصلاۃ نمازی, باب الصدقہ صدقہ کرنے والے. انہاں تین چیزاں تے عمل کر لے تے اللہ پاک جنت دے تین دروازے تھانی
سانو جنت دے اندر آواز لگان گے۔ اس معاشرے دے اندر بڑا مشکل وقت ہے کہ اولاد دی تربیت کرنا، کیونکہ میڈیا اور سوشل میڈیا دے اس دور دے اندر ساڈیاں اولاداں نو پھڑ کے تباہ کر چھڑیا۔ لیکن ہن وقت ہے، اگر ہن بھی ہمت نہ کرو گے، کوشش نہ کرو گے، اپنی اولاداں دی تربیت نہ کر سکو گے، تے وقت دور نہیں جس وقت باطل جڑا وا مسلمان دے ساڈیاں اولاداں ساڈے ہتھوں نکل جان گیاں، کیونکہ فتنہ الہاد، فتنہ انکار حدیث، فتنہ قادیانیت اتنی تیزی دے نال اپنے لٹریچر دا فروغ کر رہے نے، اتنی تیزی دے نال اپنا لٹریچر پھیلا رہے نے کہ کالج اور یونیورسٹی دے اندر ساڈے بچے مسلسل ایک عام اندازے دے مطابق پاکستان دے اندر 8 تو 10 بچے جڑے نے ہر مہینے دے اندر الہاد پرست ہو رہے نے، جنہیں نہ اللہ نو ماندے نے، نہ رسول نو ماندے نے، نہ دین نو ماندے نے، کسے چیز نو نہیں ماندے۔ مسئلہ یہ ہے کہ اسی اپنی اولاداں دی تربیت تو غافل ہو گئے ہیں، بچیاں نو سکول یونیورسٹی دے اندر داخل کروا دیتا، دنیا دے سٹیٹس واسطے اسی دوڑ رہے ہیں، لیکن دین دے سٹیٹس کی سانو پرواہ نہیں۔ یہ تے اسی سوچنے ہیں کہ بچہ ساڈا یونیورسٹی جاندا ہے، اچھی ڈگری حاصل کر لے گا۔ میں اکثر یہ بات کیا کرنا، اس دنیا تے مال و دولت عطا کرنا میرے اللہ دے اختیار دے اندر ہے۔ بندہ لکھاں روپے اکٹھا کر لوے، کوٹھی بنگلہ بنا لوے، بہت بڑا واش روم خوبصورت بنا لے، واش روم دے اندر ٹب لگ جاوے، لیکن جس وقت موت آنی ہے نا، اس وقت مسجد دے اندروں پھٹا کھڑ کے تے اتے گسل دینا۔ لمحہ فکری ایک چھوٹی سی بات کہ وہ بھی اپنی ملکیت نہیں ساڈی، جس چارپائی تے لٹا کے قبر تک لے کے جانا ساڈی اپنی ملکیت نہیں، مسجد دی ملکیت ہے۔ گھر جنہ مرضی وڈا روپیہ پیسہ دولت جو کچھ مرضی، جدوں فوت ہونا تے مسجد دے پھٹے تے گسل دینا، مسجد دی چارپائی تے لٹا کے قبرستان تک لے کے جانا۔ کم از کم اپنی اولاداں نو اتنی کی تربیت کر جاؤ کہ جس وقت اس دنیا تو جاؤ تے قبر دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا 3 چیزاں جڑیاں نے جدوں بندہ فوت ہو جاتا ہے، 3 چیزاں اس دے نال قبر تک جاندیاں نے، 2 واپس آ جاندیاں نے، 1 اس دے نال قبر دے اندر چلے جاندی ہے۔ محبوب پیغمبر نو پوچھا گیا اللہ دے پیغمبر او کیڑیاں چیزاں نے؟ محبوب پیغمبر نے فرمایا 1 رشتہ دار، 1 مال و دولت تے 1 اس دے نیک عمل۔ رشتہ دار دفنایا، آ کے روٹی کھان بہ گئے۔ مال و دولت بچیاں نے تقسیم کر لیا، 4 دن انتظار کرن گے، 10 دن کرن گے، 20 دن کرن گے، مہینہ کرن گے، 1 دن اس دی جائیداد دا بٹوارا ہو جائے گا۔ جانا کیے نیک عمل، اور نیک عمل دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا 1 انسان دا بیٹا جڑا اس صدقہ جاریہ جڑا ایسا چلتا رہتا ہے نا، نیک بیٹا کہ اگر ایک قبر دے اندر فوت ہو جائے اور اس دنیا دے اندر اگر بیٹا نماز پڑھے گا، قرآن دی تلاوت کرے گا، خود بخود اس دا اجر و ثواب اس نو قبر دے اندر ملتا رہے گا۔ کم از کم اپنی اولاد نو اینی تربیت کر کے جاؤ کہ جس وقت فوت ہو جاؤ اس نماز جنازہ دیا دعاواں آندیاں ہون، تاڈے واسطے خلوص نیت دے نال دعا کر سکے۔ دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ رب العالمین اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین ساڈیاں اولاداں نو ہدایت عطا فرمائے، ساڈیاں اولاداں نو 5 وقت دا نمازی بنائے، سانو اپنی اولاداں نو رزق حلال کھان دی توفیق عطا فرمائے۔ واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم۔